ایک لونڈی جندا نام برکا دوڑ پئی جیرا حضور دا ویکھیا آندی جا کے میں سردار عبد المطلب نو آقا دی آمد دیاں خبراں دیواں اے لوگو شریعت اوراق تے لکھے آئے برکا لونڈی دوڑ پئی دوڑ دیاں سردار عبد المطلب میرے پاک پیغمبر دا دادا بیت اللہ دے اندر طواف کر رہے ہیں لونڈی آندی ہے وے سردارا مبارک ہوئے سردار عبد المطلب مبارک ہوں سردار آندہ نہیں لونڈی ہے قادیاں مبارکہ دے رہی ہے قادیاں مبارکہ نے لونڈی آندی ہے سردار اللہ نے تیریاں سکیاں ٹینیاں نو ہریاں کر دیتا ہے اللہ نے تیریاں ٹینیاں ہریاں کر کے پھل بھی لا دیتا ہے اللہ ذوالجلال نے تیرے مرحوم بیٹے عبداللہ دے گھر چن جیسا بیٹا عطا کر دیتا ہے سردار عبد المطلب بے خوشیاں کر رہے آئے فوراً سجدے پہ کے اللہ ذوالجلال دا شکر ادا کر رہے میں وہ تو چلتے چلتے واپس آئے نا آکے دروازہ کھٹکھٹایا آندے نے آمینہ نی آمینہ ذرا پوترے دی زیارت کروا دے پوترا میں نو بخا دے حضرات گل سنن والی ہے توجہ میری طرف میرے پاک پیغمبر نو دادا ویکھن آیا اور پوترے والے ہو داد کے کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن جدوں میرے نبی دی لوئی ہوئی سی اللہ نے لکھ دتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چن بن کے آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل دے جیندی پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے سمسام زمین نو پاگ لگ گئے اے جیڑی مدتاں تو موئی ہوئی سی اللہ تعالی دی حمد و ثنا تمام تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء جگاں دے پیر رب دے حبیب شیما دے ویر بدر منیر ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے دوستو بزرگو ساتھیو اللہ والو نوجوان ویرو آج دا عظیم و شان بے مثال پروگرام شان مصطفیٰ مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال ربیع الاول دے مہینے اندر 5 فروری بروز منگل بعد نماز عشاء 2013 بامقام مرکز اہل حدیث جامعہ محمدیہ مسجد المعروف تالاب والی منڈی عثمان ضلع بہاولپور اس مرکز مسجد انتظامیہ جماعتی نمازی دوست احباب اور مرکز دے شیخ الحدیث و تفسیر محترم جناب فضیلت الشیخ محمد طارق سلفی صاحب حافظہ اللہ تعالی حضرت مولانا محمد اسماعیل شاہ صاحب فاضل نوجوان استاد محترم حضرت مولانا سیف الرحمان گل صاحب
حضرت مولانا حافظ محمد یوسف یزمانی صاحب، مسجد انتظامیہ، جماعتی، نمازی، تسا سارے دوست احباب اللہ پاک سبنا دی حاضری، محبت، محنت، کوشش اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، آمین اچھی کہہ دے۔ حضرات، اسٹیج تے تواڈے سامنے صدر اہل حدیث یوتھ فورس ضلع بہاولپور، فاضل نوجوان حضرت مولانا حافظ محمد عزیر سلفی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان ہے، اور بہاولپور تو ساڑھے محترم رانا ڈاکٹر اماد الدین صاحب سینئر نائب صدر اہل حدیث یوتھ فورس ضلع بہاولپور، بعد نماز مغرب مرکز دارالسلام بہاولپور درس ہی اتھو میرے نال ہی دوست احباب تشریف لے کے آئے نے، محترم ڈاکٹر خالد صاحب، مولانا مسعود صاحب جو پہلے خطاب فرما رہے ہیں، اور میرے تو بعد انشاءاللہ حضرت مولانا قاری محمد اقبال قصوری صاحب، مناظر اسلام حضرت مولانا حافظ عبدالباسط شیخو پوری صاحب، عظیم سکالر فضیلت الشیخ عبدالرضا ساجد صاحب اور دیگر انشاءاللہ علماء خطاب فرمان گے۔ محبت نہ، پیار نہ، توجہ نہ، تشریف رکھو۔ آج دا مکمل پروگرام ویڈیو ریکارڈنگ واسطے ساڑھے محترم بھائی اکاڑے تو چل کے الحاج حاجی محمد ظفر صاحب حافظہ اللہ تعالی ظفر سیڈی سینٹر والے خود چل کے تشریف لے آئے، معززین علاقہ، مقامی علماء، سارے قابل احترام نے، مرکز دے طلباء، اللہ والو، میرے ذمے آمد مصطفیٰ، ولادت مصطفیٰ، شان مصطفیٰ دے حوالے نال چند باتاں ذمے لگیاں نے، توجہ میری طرف۔ میں انشاءاللہ تھوڑے ٹائم اندر حضور علیہ السلام دی آمد ولادت دے حوالے نال چند باتاں عرض کر کے اجازت چاہاں گا۔ ویکھیا نا ربیع الاول دا مہینہ، ہر بندہ اپنے انداز اندر خوشیاں منا رہے ہے، تو انہوں بھی حضور دی آمد دی خوشی ہے کہ نہیں؟ بولو۔ کوئی ولادت بیان کر کے حضور علیہ السلام دی شان، مقام، قرآن پڑھ کے خوشیاں منا رہے ہے، تے کوئی پیراں اندر گھنگرو پا کے، چنڈیاں لا کے، موٹر سائیکل دیاں بینسریاں کڈ کے گلی گلی دوڑا کے، ہوائی فائرنگ، شرلیاں، پٹاخے، گھوڑیاں دا ڈانس، اونٹاں دا ڈانس، کھوتے ریڑیاں تے بہ کے خوشیاں منا رہے نے۔ ہر بندے دا انداز ہے۔ دعا کرو صحیح معنی اندر قرآن و سنت با مطابق پروردگار سانو زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ حضرات، جو مقام اس وقت تواڈے سامنے تلاوت کی تھا، تو میری طرف رب العالمین نے اس مقام دے آخر اندر ایک اشارہ فرمایا کہ حضور کس دور اندر آئے، کدوں آئے، کیڑیاں شاناں، کیڑا مقام لے کے آئے۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ آپ علیہ السلام دی آمد تو پہلا ہر پاسے جہالت ہی جہالت، لوگ شرک دے اندھیریاں اندر ڈبے ہوئے نے، انسانیت دی تذلیل ہو رہی ہے،
چوریاں ڈکیتیاں لڑائی جھگڑا شراب خانے جوئے خانے اندر اور شرک دے اندر ایک قوم اپنا وقت ضائع کر رہی ہے. لوگو اج جویں مویشیاں دیاں منڈیاں لگدیاں نے جانوراں دیاں منڈیاں لگدیاں نے حضور دی آمد تو پہلے انسانیت دی اتنی تذلیل ہو رہی ہے. عورتاں دیاں منڈیاں انساناں دیاں منڈیاں اللہ میری توبہ ابو داؤد اندر موجود ہے. آپ دی آمد تو پہلے دو قبیلے آپس اندر لڑتے نے پے. ایک آدمی دے پیراں اندر جتی کوئی نہیں آندا لوگو کون ہے جڑا اج اس میدان اندر مینوں جتی پوا دے وے گھر جا کے میں اپنی جتی دے بدلے گھر جا کے میں اپنی بیٹی دا رشتہ دے دیاں گا. استغفر اللہ معاذ اللہ انہاں بیٹیاں نو جتی دے عوض بیچیا جا رہا ہے. بیٹیاں نو زندہ دفن کیتا جا رہا ہے. عورتاں دی تذلیل بیوہ عورتاں دی تذلیل ماپیاں دی تذلیل ہو رہی ہے. ایتھے ہی بس نہیں چھوٹی چھوٹی بات تو لڑائیاں جھگڑے. آپ دی آمد تو پہلے اکاز اندر ایک میلہ لگدا ہے. ایک بیوقوف بندہ انہیں لت لمبی کر لئی آندا لوگو ماں نے وہ پت جمیا نہیں جڑا میری لت نو چوکے سیر تے کر دے. ہن اے پہلوان انہیں بڑک مار دیتی. کون دے نیڑے آئے؟ ایک اور بیوقوف جانگلی عرابی بدو اونٹ چران والا آیا. انہیں کہا کی آئی ذرا مینو دسے نا. پہلوان آندا میری لت نو ہلا کوئی نہیں سکدا. انہیں کڈی تلوار اکو ہی وار کیتا لت لا کے سیر تے رکھ دیتی. آندا ہو گئی. اس معمولی بات تو پھر جھگڑا سینکڑوں نہیں ہزاراں لوگ آپس اندر لڑ کے قتل ہو رہے ہیں. کتے اونٹاں نو پانی پلان تو لڑائیاں گھوڑیاں نو دوڑان تو لڑائیاں پتھر دے مجسمے لکڑی دے مجسمے بنا کے لوگ سجدے کر رہے ہیں. کوئی قبراں نو کوئی شجراں نو کوئی جنڈیاں نو پوچھ رہا ہے. ایتھے ہی بس نہیں اور منڈی اسمان دیو باسیو آپ دی آمد تو پہلے جہالت کنج دی لوگ بیت اللہ دا ننگیاں طواف کرتے نے. استغفر اللہ معاذ رب دا گھر بیت اللہ وحدت دا مرکز بیت اللہ دا ننگیاں طواف کر رہے نے. اللہ میری توبہ. ایک عاشق مشوق جوڑا آیا جہالتی بات کر رہے ہیں. اے آقا دی آمد تو پہلا دی گل حضور نے آ کے انقلاب برپا کر دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. راہ بھلیاں نو سیدھے راہ لایا. جہنم تے راہ تے چلن والیاں نو موڑ کے حضور نے جنت دے جی ٹی روڈ تے چلایا. سبحان اللہ. لوگو آپ دی آمد تو پہلا اصاف نائلہ ایک عاشق مشوق جوڑا بیت اللہ دا طواف کرتے ہیں. اٹھاؤ سیرت دیاں کتاباں بیت اللہ دے اندر ننگیا اصاف نائلہ نے زنا کر لیا بدکاری کر لی. اللہ میری توبہ. رب دا عذاب رب دا قہر نازل ہویا. دونوں فوراً بیت اللہ دے اندر پتھر بن گئے مسخ ہو گئے پتھر دے مجسمے بن گئے. اللہ دا فوراً انہاں تے عذاب نازل ہویا. مکے والیاں نو پتہ لگا عبرت واسطے انہاں نو چکیا تے بیت اللہ دے باہر کر دیتا تاکہ لوگ انہاں نو ویکھ کے عبرت حاصل کرن. چند سال گزرے ایک نو مروہ تے ایک نو صفا تے اور چند سال گزرے اے مکے دے مشرک جنہاں تے رب دا عذاب ہویا ہے جو پتھر بن گئے نے جنہاں بیت اللہ اندر بدکاری کی تھی انہاں نو سجدے کرن لگ پے. معاذ اللہ استغفر اللہ. ایسی جہالت
اور قرآن آندا ہے آقا علیہ السلام تشریف لے کے آئے، آپ علیہ السلام نے انقلاب برپا کر دیتا ہے۔ لوگوں گل قرآن دی ہے، فرمایا لقد من اللہ علی المؤمنین، اچھی کہہ دے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ کی مانیے اللہ رب رحمان فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، اللہ ذوالجلال فرما رہے نے البتہ تحقیق میں مومن بندیاں تے احسان کر دیتا ہے۔ کنہ تے احسان کیتا بولو؟ علی المؤمنین، مومن بندیاں تے، یہودیاں تے رب دا احسان نہیں، مشرک تے بدتی تے احسان نہیں، ہندو تے سکھ تے احسان نہیں۔ عرشاں والے لوگ پوچھ دینے کادا احسان کیتائی تے کنہ لوگاں تے کیتائی؟ فرمایا لقد من اللہ علی المؤمنین، اللہ فرماندے نے میں مومن بندیاں تے احسان کیتا ہے، اذ بعث فیہم رسولا من انفسہم، انہاں دیاں جاناں دے وچوں انہاں وچ ایک نبی بھیجیا، یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم، جیڑا انساناں دے وچوں انساناں وچ آیا ہے، جنہ دے اعتبار نال آدم دی اولاد وچوں بشر بن کے آیا ہے، مقام دے لحاظ نال اللہ نے سید البشر بنا دیتا ہے، اللہ نے تمام انبیاء دا سردار بنا دیتا ہے۔ فرمایا من انفسہم یتلو علیہم، دنیا دے لوگوں اللہ فرماندے نے او نبی دنیا تے آیا لوکاں نو ایتاں پڑھ پڑھ کے سناندا ہے، وَيُزَكِّيهِمْ، لوکاں نو پاک کرن والا۔ تے جدوں آقا آئے نے آپ دی آمد تو پہلا حالات کی نے قرآن آندا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ میرے آقا آئے نہیں، ہر پاسے جہالتاں ہی جہالتاں، ایک آیا آن والا آکے آندہ ہے سونیا اپنی بیتی سنا رہے آئے، اپنی گل اپنی زندگی دا واقعہ سنان لگا ہے، آندہ ہے محبوبہ میں سفر تے جا رہے ہوں، ساڑی روٹین وے اسی کر دیندر جتنے جیاں جتنے افراد ہاں اتنے ہی رب بنائے نے، اے نفع دا مالک ہے، نقصان دا مالک ہے، اے اولاد دین والا، اے بارش بان والا، اے بگڑیاں بنان والا، لکڑی دے مجسمے پتھر دے مجسمے۔ آندہ محبوبہ میں سفر تے نکل دا پیا ہوا، میں اپنا اونٹ لیا، کھان پین دا سامان لے آئے، میں نکلیا نا، سامان اپنا اونٹ دے اوپر رکھ لیا، چل
دا جنگل بیابان چلا جانا وا، دوپہر دا وقت ہوندا ہے، میں اپنے اونٹ نوں ایک درخت دے نیچے بٹھا دیتا ہے، جگاں دیا پیرا تھوڑی دیر گزری میں آرام کر لیا، آرام کر کے اٹھیا، عبادت دا ٹائم ہوندا ہے، ہن سجدہ کرنا ہے، معبود کتے وے، میں رب نو ذرا سجدہ تے کر لا، او جڑا سامان گتھلا تھیلا اونٹ دے اوپر لدیا ہوئے ہے، میں ان دی تلاشی کیتی، میرا رب مینوں لبدا نہیں، میرا رب جڑا ہے او نظر نہیں آیا، میں حیران رہ گیا، عبادت بھی کرنی ہے، رب کتے وے، پھر یاد آیا میں اپنا معبود جیڑا ہے او تے اپنے گھر پل آیا وہاں، رب اپنے گھر پل آیا، عبادت بھی کرنی ہے، آندا اجے میں سوچدا پیا واں، منڈی والے او ویکھ لو جہالت اپنی بیتی سنائی جاندا، آندا سونیا میرے اونٹ نے پیشاب کر دیتا ہے، اونٹ دے پیشاب نال جیڑی مٹی گلی ہوندی ہے اس مٹی نو میں جمع کر لیا، اس مٹی نو میں چک لیا، اوندا مجسمہ بنایا، اوندا بت بنایا، اوندا رب بنایا، اوتھے سجدہ کیتا، اوتھے سٹیا تے اگے چلا جانا وا، کلے کلے آدمین دا کلا کلا رب سی، اوے کلے کلے آدمین دا کلا کلا رب سی، پوجن پوجان والا جدا جدا ٹب سی، آیا سی رسول پوجا رب دی کران نو، جھوٹ نہیں میں آمدہ پڑھ کے ویکھ لے قرآن، اوے اللہ پاک جان دائی مصطفیٰ دی شان نو، جھوٹ نہیں میں آمدہ پڑھ کے ویکھ لے قرآن نو، حضرات گل سن والی ہے، آندا وے محبوبہ کائنات دے سردارا، اج او بت نو تے سٹیاں سٹ کے آ گیا وا، اج میں تواڈی زبانوں قرآن سنیا، ایمان لیا نو دل کردا ہے، تواڈی زبانوں قرآن سنیا، اللہ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم، سونے قرآن سنے اج، قل هو اللہ احد، سبحان اللہ، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد، اے جگاں دیا پیرا اج تواڈی زبانوں قرآن سنیا ہے، ایمان لیا نو جی پیا کردا ہے، آقا فرماندے نے پروانیا قرآن پڑھنا، قرآن سن کے اگر تو میری دعوت سن کے ایمان لے آنا چاہنا ہے تے گل سن لے، ایمان لے آ، اسلام قبول کر لے، کلمہ پڑھنا تیرا کام ہے، تیری زندگی دے پچھلے گناہ معاف کر دینا عرش والے رب دا کم، تے قرآن آندا وا ان کانو من قبل لفی ضلال مبین، ایک اور آیا جہالت کہنے دی شیخ عبد الرحمن گل صاحب، مولانا شبیر عثمانی صاحب، دیگر معززین علاقہ بیٹھے نے، گل ایک اور آیا کیسی جہالت ہے، ان دا مطلب اے نہیں کہ وہ بیوقوف سن، توڑی کھاندے سن، انہاں نو عقل نہیں، نا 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 نا، اور دنیا دے معاملے اندر ایسے ذہین نے، ایسے عقل مند نے، اگر سفر تے جا رہے ہوندے نا، انج مٹی دا رگ بھر کے انج نک نال سنگ کے تے فوراً ایک بندہ بول کے آ کہہ دیندا، اے لوگو 10 میل پانی ایتھوں دور ہے، اللہ اکبر، دنیا دے معاملے اندر اتنے ذہین
عقل مند تے ادھر او مشرک ہوندا ہی بے عقل ہے، مشرک ہوندا ہی بے وقوف ہے۔ ادھر کی ہے ایک آیا آندا سونیا میرے کول اونٹ ہے تے میں جا رہا وا تے اونٹ دے اوپر کجاوا رکھیا تے کجاوے دے نال مونج دی رسی نال اپنے رب صاحب نو معبود نو لکڑی دے رب نو او دے گلے اندر رسی پائی تے اونٹ دے کجاوے نال لمکا دیتا۔ ہن اونٹ تردا جا رہا، رب صاحب جیڑا ہے نا معبود او مشکل کشا جڑا حاجت روا ہوندا اج کل بھی کئیاں نے بنائے، کوئی بجلی موری جا رہا ہے تے کوئی جناب آندا ہے جناب جی پاک پتن جا رہا ہے، کوئی لاہور جا رہا ہے، کوئی بلے شاہ، کوئی کتے کوئی کتے ایک گھر کے اندر 10 جی نے، ماں کتے جا رہی ہے، پیو کتے جا رہے ہے، بیٹی کتے جا رہی ہے، پتر کتے جا رہے ہیں۔ لوگوں گل سن لو، جاؤ قبرستانوں کے اندر جاؤ، جا کے دعا کرو، قبر والیاں واسطے دعا کرنا این سنت ہے، قبر والیاں کو منگنا حرام ہے۔ بولو کہہ دو بے شک، قبر والیاں واسطے دعا کرو، جاؤ قبرستان۔ اہل حدیث اس بات تو منع نہیں کر دے، جاؤ صبح و شام جاؤ قبر والے واسطے دعا کرو۔ دعا کرنا این سنت ہے، قبر والیاں کو منگنا حرام ہے، قبر والیاں کو منگنا شرک ہے، قبر والیاں دے کول جا کے سجدے کرنا گمراہی، جہالت اور شرک ہے۔ اور ذرا غور فرماؤ، میں جری بات دس رہا ہوں، آ کے آندا ہے اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نہ سنا دیا آقا آئے کدوں 28واں پارا اللہ فرماندے نے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم سبحان اللہ۔ قرآن جنہ مٹھا تو ہے اتنا تے شاید ڈرامی مٹھا نہیں۔ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ میرے آقا کدوں آئے نے آ کے آندا محبوبہ میں مونج دی رسی نال رب نو گلے اندر لکڑی دے معبود نو مونج دی رسی نال اونٹ دے کجاوے نال بن لیا، اونٹ جا رہا ہے تے رب لمکدا جا رہا ہے۔ تے تانوں پتہ منڈی والے ہو ریاست دے اندر تے اونٹ ہوندے ہی بہتے نے، جدوں اونٹ چلدا ہے ہجیکے وجدے نے، چند ہجیکے لگے مونج دی رسی ٹوٹ گئی تے رب کتے راج رب جڑا معبود ہے مشکل کشا کتے گوڈے گٹے چھلا کے ڈگ پہ آئے، اے تردا تردا اگے گیا ویندا آندا ہے تے رب لمکدا پیا سی۔ رب کتے لوگو بندے گم ہوندے نے، بندے تھے گم ہوندے نے، ویکھ لو کنج دی جہالت ہوتے رب گم ہو رہے نے، اوتھے الہات معبود گم ہو رہے نے۔ آندا میں اونٹ نو واپس دوڑا دیتا جدروں آیا، چلدا چلدا ایک جھاڑی دے اندر گیا، درخت دے نیچے ویکھیا تے میرا رب صاحب جڑا معبود ہے لکڑی دا رب انج پیا ہے آرام کر رہا درخت دے نیچے۔ میں کول گیا تے نہا تو کے بیٹھا تازہ تازہ او دے اوپر پانی، میں حیران رہ گیا۔ یہ اپنا واقعہ میرے مصطفیٰ نو سنائی جاندا ہے، منڈی والے او گل ذرا دھیان نال سنوا لیے۔ آندا سونیا میرا معبود جیڑا ہے رب جیڑا ہے نہا تو کے تازے پانی تے پانی دے قطرات ویکھے، میں سوچیا بارش بھی کوئی نہیں آئی، چشمہ بھی کول نہیں تے رب نہا تو کے بیٹھا ہے۔ اجے سوچدا پیا وا ایک درخت وچوں لومبڑ نکلیا میرے رب دے کول آیا، میں منظر اکھاں نال تک رہا لومبڑ کی کر رہا ہے۔ لومبڑ ہو سکدا سجدہ کرے، کوئی منت منوتی کوئی دعا شوا کرے، لومبڑ
کول آیا انہیں ٹنگ چکی تے میرے رب تے تار ماری جاندا آندا میرا رہ گیا اے رب جیڑا میرا معبود ہے اپنی حفاظت نہیں کر سکدا اے میرے نفع نقصان دا مالک ہی ہوئے گا سونیوں نو تے سٹ کے سو محبوبہ نو تے سٹ آیا وا تواڈے کول آ گیا اج مینوں توحید دی سمجھ آ گئی ہے کلمہ پڑھا کہ ایک رب ذوالجلال دا عبادت گزار بندہ بنا لو ایک رب دا پجاری بنا لو آندا اشہد اللہ الہ الا اللہ آقا کدوں آئے نے کوئی درختاں نو پوجدا کوئی جنڈیاں نو پوجدا ہے لوکی پوج دے سن پہ قبر نو آقا کدوں آئے نے قرآن سنو دل کر رہے ہیں فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی اچھی کہہ دے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف قرآن تیری مٹھاس تو صدقے جاواں اللہ ذوالجلال دی قسم دل کردا ہے اج قرآن دیاں چڑیاں لا دا یامرہم بالمعروف ربا تینو تیری کبریائی دا واسطہ ہی ربا تینو رب ہون دا واسطہ ہی اسماعیل دی جان کڈے قرآن پڑھ دی کڈی فرمایا یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إثرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون میرے آقا آئے برائی تو روکن آئے میں منڈی والے نیکی دا حکم دین آئے میں حرام حلال چیز دی پہچان کران آئے آقا کدوں آئے نے صاحب دل بڑی ترجمانی کردہ لوکی پوچھ دے سن پہ قبرانو کئی قبرانو کئی شجرانو اونا در در دے پجاری ایک در تے سونا بلانا کائنات بن کے امام آیا صلی اللہ علیہ وسلم آقا نے انقلاب برپا کر دیتا ہے قبران دے پجاری قبران دے وپاری قبرانوں متے ٹیکن والے اللہ ذوالجلال دے عبادت گزار بندے بن گئے او قبران دے وپاری اسی یانے میرے آقا نے قبران دا وپار قبران دی ہمارے جیڑی کمائی حرام ہے کتے دی کمائی حرام جیڑا قبران تے دربار بنا کے ایک کمائیاں کھاندہ ہے جویں سور دا گوشت کھاندہ ہے جویں کتا کھاندہ ہے جویں کتا حرام ہے انج قبران دی کمائی حرام ہے میرے آقا نے پکی قبر تو منع فرمایا تو تے کبا بنان تو منع ہو بڑیا عاشقہ بارانو چڑھیاں لا کے میرے نبی دے نام تے کھیراں ونڈن والے کھیراں کھان والے آقا دا نام لے کے قوم نو گمراہ کرن والے میں تینوں ویکھاں تیرے عاشق نو 12 تو علاوہ تو انج دے پروگرام کر کے تے ویکھا اے لوگ جمع ہوندے نے سیدھے سادے پولے میرے ویر اے آقا دے نام تے جمع ہوندے نے نبی دا نام لے کے لوکاں دیاں جیباں ویلی کرن والے ملوانے گل سن لے اللہ ذوالجلال دی قسم دنیا تے مشرک نشان عبرت قیامت نو مشرک نشان عبرت بنے
کرے گا۔ آقا فرماندے نے قبر دے اوتے دیوے نہ بالیا کرو، تے جننے عاشق باراں نو رولا پاندے نے قبراں تے دیوے، قبراں تے اگربتیاں، میرے آقا نے قبرستان اگ لے جان تو منع کیتا ہے، مینوں سمجھ نہیں آندی۔ آندے نے اہل سنت من دے ایک گل نہیں، عاشقاں کعبہ دے رب دی قسم ہے حضور دی ایک گل نہیں من دے، سب تو بڑے گستاخ بے ادبی آپ دی کرن والے۔ اور ویکھو نا باراں نو اے جناب جھنڈیاں تے صلاتاں لکھیاں تے جناب اوپر نالین مبارک بنا کے موٹر سائیکل دی بینسری کر کے گلیاں دے اندر جی حضور کی آمد مرحبا، کرسی تے آ رہے نے حضور مرحبا۔ ایک مینوں آندا مولوی جی اے دفعہ باراں نو اینا حضور نو بڑا ستایا ہے، اینا کدے ادھر کدے ادھر کدے ادھر پجا پجا کے آقا نو سائی چڑھا دیتا ہے۔ تیریاں کادیاں محبتاں نے کیا اے دین ٹول بجا لینا، کتے باراں نو لڑانا تے کھوتے تے بیٹھا مولوی خدا دی قسم، مولوی دے گلے اندر بھی ہار، کھوتے دے گلے اندر بھی ہار، آندا کی رسول اللہ کی آمد مرحبا۔ اے لوگو کیا اے دین ہے؟ میں جڑی گل دسنا چاہنا، میرے آقا خرافات مکان آئے نے، حضور جیڑے نے شرک و بدعت ختم کرن آئے نے، رسومات ختم کرن آئے نے۔ میرے آقا آئے کدوں نے؟ لوکی پوچھ دے سن پہ قبرانو، کئی قبرانو کئی شجرانو، اونا در در دے پجارینو ایک در تے سوہنا بلانا آیا۔ مجاورو میرے آقا نے قبروں کے اوپر مجاور بن کے بین تو منع فرمایا ہے، جے تو عاشق ہے پھر میں تینوں مننا، اے سارے مجاوراں نو جمع کر، انہاں نو حلال کر کے انہاں دی چربی صابن اندر استعمال کر، اور درباراں تے نراتے کٹانا ہے۔ خدا دی قسم ہے لوگاں نو گمراہ کر رہے ہیں، چرسا حفیمہ شراباں بدکاریاں دربار دی آڑ اندر ہو رہی ہیں۔ دعا کرو اللہ قوم نو ہدایت عطا فرمائے، تے کئی ساڈے حکمران اپنے آپ نو محبوب آئے کدوں نے؟ لوکی پوج دے سن پہ قبرانو، کئی قبرانو کئی شجرانو، اونا در در دے پجارینو ایک در تے سوہنا بلانا آیا۔ کائنات دا بن کے امام آیا، اینا بچیاں رون دیاں تے کرلاندیاں نو قبراں وچ پوریا جاندا سی، اونا بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا سامان آیا۔ کائنات دا بن کے امام آیا، سونا لب اپنے جد کھول دا سی، او تے رحمت موتی رول دا سی، جندے سینے تے پاک قرآن آیا۔ کائنات دا کلا امام آیا، حضور دی آمد آمد لقد من اللہ علی المومنین، اللہ نے مومن بندیاں تے احسان کیتا ہے، نہ مشرک نے وہابی نہ بدعتی نے وہابی، احسان ہویا تے اہل حدیثاں تے ہویا علی المومنین، مشرکاں تے نہیں مومناں تے
بولتے ہویا گج کے بولو کنہ تے المومنین مومن بندیاں تے ربیع الاول دا مہینہ مکدی مکاواں حضور علیہ السلام خود فرماندے نے لوگو میں بابے ابراہیم دی دعا بن کے آیا ہوں میں اسماعیل دی دعا بن کے آیا ہوں میں موسیٰ نبی دی بشارت بن کے آیا ہوں میں عیسیٰ نبی دی خوشخبری بن کے آیا ہوں میں اپنی ماں آمینہ دا خواب بن کے آیا ہوا بشارت عیسیٰ وواز الکلیمی بشارت عیسیٰ وواز الکلیمی دعا البراہیم اند الحتیمی وکل النبی نول مرسلی بھی بشر منذ عصر قدیمی جنیاں کتابائیاں نے جتنے نبی آئے نے میرے آقا دی آمد آمد تذکرے کر دی گئے نے کتاباں تذکرہ کر دیا گئیاں نے یکا یک ہوئی غیرت حق کو حرکت بڑا جانب بو کو عبر رحمت ادا خواہ کے بتہانے کی وہ بدیت چلے آتے تھے جن کی دیتے شہادت ہوئی پہلو آمنہ سے حویدہ دعائے خلیل نوید مسیحا اتر کر ہرا سے منڈی والیا اتر کر ہرا سے سوئے قوم میں آیا ایک نسخہ کیمیا ساتھ لایا مس خام کو جس نے کندن بنایا کھرا اور کھوٹا الگ کر دکھایا وہ برسوں سے عرب جس پہ تھا جہل چھایا پلٹ دی بسی کان میں اس کی کایا وہ بجلی کا کڑکا تھا یا توتے ہاتھی عرب کی زمین جس نے تاری ہلا دی حضور علیہ السلام کیا شانہ لے کے آئے نے میرے پاک پیغمبر دے باپ دا نام عبداللہ حضرات گل سنن والی ماں دا نام آمینہ ہے دادے دا نام سردار عبدالمطلب ہے دادی دا نام فاطمہ ہے حضور دے نانے دا نام وہب ہے نانی دا نام برہ ہے میرے آقا علیہ السلام مکے اندر پیدا ہوئے علاقہ عرب ہے دنیا اندر دو جگہ ایک عجم تے کرب اسی اجمیہ حضور عرب اندر پیدا ہوئے عجم دا معنی گنگا عرب دا معنی فصیح و بلیغ آپ دا شہر مکہ اعتدال پسند حضور اعتدال پسند آپ دے دادا عبدالمطلب کعبے دے متولی حضور پوری امت دے متولی آپ دا خاندان بنو ہاشم انہوں دینے جڑا روٹی دیاں برکیاں توڑ کے شرید بنا کے کھلوائے مہمان نواز حضور بھی مہمان نواز آپ دا قبیلہ قریش عظم اندر پختہ حضور عظم اندر پختہ میرے آقا دے باپ دا نام عبداللہ ہے اللہ دا بندہ حضور بھی اللہ دے بندے بن کے آئے ماں آمینہ امن والی حضور بھی امن والے دائیاں دا خاندان بنو سعد ہے بنو سعد دا مانی نیک بخت آقا نیک بخت ایک دائی حلیمہ حلم والی کہہ دیا ایک دائی حلیمہ حلم والی حضور بھی حلم والے میرے پیغمبر دی ایک بیوی ختیجہ حاجیاں دی خدمت کرنے والی آقا امت دی خدمت کرنے والے ایک بیوی سودا راحت والی حضور راحت والے ایک بیوی ریحانہ خوشبو والی پیغمبر خوشبو والے ایک بیوی جویریہ پڑوس والی پیغمبر پڑوسیوں دے حق بتلانے والا ایک بیوی عائشہ دمانی عظمت دے لحاظ نال زندہ رہنے والی میرے آقا عظمت دے لحاظ نال قیامت تک زندہ رہنے والے ایک بیوی حفصہ قیام کرنے والی حضور قیام کرنے والا ایک پیغمبر دی بیوی ام حبیبہ پیار والی پیغمبر پیار والا ایک آپ کی بیٹی زینب استغفار کرنے والی پیغمبر استغفار کرنے والا ایک بیٹی رقیہ خامد خدمت کرنے والی نبی امت کی خدمت کرنے والا ایک بیٹی ام کلثوم بچیاں دی تربیت کرنے والی پیغمبر امت کی تربیت
کرنے والا، ایک بیٹی فاطمہ دوزخ تو آزاد، پیغمبر خود بھی دوزخ تو آزاد، امت نو دوزخ تو آزاد کروان والا، ایک بیٹا ابراہیم بزرگی والا، پیغمبر بزرگی والے، ایک بیٹا عبداللہ تجبدار پاک، حضور بھی پاک، ایک بیٹا قاسم تقسیم کرنے والا، میرے آقا امت درمیان حوض کوثر تقسیم کرنے والے۔ گل صاحب اجے انہیں ڈگنا ہے، بہ جو انشاءاللہ کوئی بات نہیں، آپ سیدھا پدرا کر لوں گا انشاءاللہ۔ توجہ میری طرح، محمد گج کے کہہ دیو ربیع الاول دا مہینہ۔ اج میرا ٹائم مکیا نہیں، جدو مک گیا میں تو بس کر جاؤں گا، پھر جدو میں جان چھڈاں گا پھر قصوری صاحب دا خطاب ہونا ہے۔ اجے بہت تسی میری طرف ویکھو، نال بزرگاں دی زیارت کر لی نا، ہن توجہ میری طرف، میں جان چھڈاں گا تے اگے تقریراں ہون گیاں، تے ذرا تسی پیار کرو، میں جلدی تہاڈی جان چھڈ دیاں گا۔ محمد الرسول اللہ، اللہ جاندا سارا دن اج واللہ مسجد میں بیٹھے ہیں، بسترے بیمار ڈاکٹر اماد الدین صاحب اوتھے گئے ہیں، آہستہ آہستہ درس دوائیاں کھا کے 4 دفعہ دوائی تے انہاں نے نا کوئی چنگی بہترین کہندے اکو ہی پڑی اکو ہی خوراک تے انشاءاللہ تسی ٹھیک ہو جاؤ گے۔ طبیعت بڑی خراب، محبت سیفرمان گل صاحب، ہوئے ہوئے بابا جی اے تا جلدی جی چاہ تہاڈی صحت ٹھنڈی ہو رہی ہے، جلدی جی چاہ، انہاں دا پیار محبت ہے، نالے میرے کلاس فیلو ساڈے بزرگ نے، ساڈے بھائی بھی نے ماشاءاللہ، جماعت دے جید عالمی دین بھی نے، تے ساریاں چیزاں مد نظر رکھ دے، میں کہ اللہ کرم کر دی جائے، ماڑی تقریر ہوئی تے بابا گل کے ڈانگ نہ پھڑ لے، کہے گا بیمار ہو کے ساڈے کول آ جانا ہے۔ حضرات رب دی رحمت ہے، میں ٹھیک ہو گیا تے ہن ایتھوں مڈو شروع تقریر ایتھوں دوبارہ کرن لگے ہیں انشاءاللہ۔ توجہ میری طرف، محمد الرسول اللہ، پھر کہہ دیو ظفر بھائی، ظفر کاڑیوں آیا پتہ لگے، پہلی دفعہ منڈی میں پتہ لگے اتنے دے لوگ بڑے قرآن و سنت دے پروانے، علماء نہ پیار کرنے والے، اجے پروگرام شروع ہے، رات گئے تک بیٹھے ہو نا۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا ربیع الاول اندر تشریف لے کے ہن گل ذرا دھیان نہ سنی، میرے آقا جس رات پیدا ہوئے صبح صادق دا ٹائم، ککڑ دی تیجی بانگ دا ویلا، سبحان اللہ، مرغے دی تیجی بانگ دا ویلا ہے۔ حضرات گل سننے والی عبد الرحمن بن عوف دی اماں جان، عثمان بن ابی لاس دی اماں جان فرماندیاں نے حضور جدوں تشریف لے آئے، اسی ساری رات آمینہ دے کول سا، آقا آئے کدوں نے، بعض آندے نے 2 ربیع الاول، بعض آندے نے 3 ربیع الاول، کئی آندے نے 7 ربیع الاول، کئی 8 آندے نے، کئی 9 آندے نے تے کئی 12 ربیع الاول۔ 11ویں والے پیر نے مہینہ ہی بدل دیتا، وہ آندا ہے آپ 10 محرم نو پیدا ہوئے نے، اور 11ویں دین والے جے دے نام دیاں 11 دینا ہے، اللہ دی قسم او لکھدا ہے حضور جڑے نے 10 محرم نو پیدا ہوئے، بڑے عاشقاں پتہ لگے، ادھر کالیاں زباناں والے، کالے کرتیاں والے، او جلوس لے کے آن کوڑے تے، ادھروں ہریاں پگاں والے، ہریاں چنڈیاں والے، اے کھوتیاں تے گھوڑیاں تے سنڈیاں تے جلوس لے کے جان، اوتھے چوک اندر انہاں دا آمنا سامنا ہوئے تے دنیا نظارہ کرے، جے بڑا عاشق ہے پھر 11ویں والے دی من لے، یا 11ویں دینی چھڈ دے، یا پھر 11ویں والے دی گل من لے۔ حضرات میں جری بات دسنا چاہنا، مولانا صفی الرحمان مبارک پوری قاضی سلیمان کمال کر دیتا، آندے نے لوگو حضور 9 نو دنیا تو آئے، دنیا تے آئے، یہی بہتر گل ہے۔ اگر تسی کہو کہ حضور 12 نو آئے تے 12 نو دن سوار دا نہیں بندا، جمعرات دا دن بندا ہے، جے دن سوار دا ہے پھر مننا پے گا حضور جڑے 9 نو دنیا تے تشریف لے آئے، 12 ربیع الاول نو بالاتفاق دنیا تو تشریف لے گئے، جدوں آئے آقا صبح ککڑ دی تیجی بانگ دا ویلا، صبح صادق دا ٹائم، جدوں دنیا تو گئے 12 ربیع الاول شدت چاشت دا ٹائم ہے، یعنی 12 بجے تو پہلے 9-10 دے درمیان آقا دنیا تو چلے گئے، پتہ لگا حضور 63 سال تے 4 دن
6-7 घंटे दुनिया ते जिंदा रहने, जिंदगी गुजार के लम्हा दुनिया तो तशरीफ ले गए। और मैं जी बात दसना चाहना वा, बीबी आमीना दी गोद अंदर मेरे आका नौ कुकड़ दी तीजी बांग दा वेला है, तशरीफ लेके आए। अब्दुल-रहमान दी वालदा दी है, इंज लगदा दुनिया दे लोगों आसमान दे सितारे टुट के जमीन पे आ गए ने। सारे घर दे अंदर जगमग जगमग इंज लगदा जिवें 14वीं रात दा चंद चढ़ गया है। दिल साहब गल जरा प्यार न सुनने वाली, एक पासे साफरमान दूजे पासे अब्दुल-रहमान, दुआ करो अल्लाह जोड़ियां अंदर बरकतां पाए। ते गल सुनने वाली है, अल्लाह सारियां दी हाजरी कबूल फरमाए। मैं जी बात दसना चाहना, आमिना वेंदी है चन जैसा बेटा, सुबहान अल्लाह। लौंडियां वेंदियां ने सुबहान अल्लाह। एक लौंडी जिंदा नाम बरका दौड़ पई, जेरा हुजूर दा वेखिया आंदी जाके मैं सरदार अब्दुल मुत्तलिब नू आका दी आमद दी खबरां देवा। लोगो शरीयत उराक से लिखे आए। बरका लौंडी दौड़ पई, दौड़दियां सरदार अब्दुल मुत्तलिब मेरे पाक पैगंबर दा दादा बैतुल्ला दे अंदर तवाफ कर रहा है। लौंडी आंदी है वे सरदारा मुबारक होए, सरदार अब्दुल मुत्तलिब मुबारक हो। सरदार आंदा नहीं लौंडी है कादियां मुबारक दे रही है, कादियां मुबारक ने। लौंडी आंदी है सरदार अल्लाह ने तेरियां सुक्कियां टेणियां नू हरियां कर दिता है, अल्लाह ने तेरियां टेणियां हरियां करके फल भी ला दिता है। अल्लाह जुल जलाल ने तेरे मरहूम बेटे अब्दुल्ला दे घर चन जैसा बेटा अता कर दिता है। सरदार अब्दुल मुत्तलिब खुशियां कर रहे आए, फौरन सजदे पै के अल्लाह जुल जलाल दा शुक्र अदा कर रहे हैं। उथू चलते चलते वापस आए ना, आके दरवाजा खटखटाया। आंदे ने आमीना नी आमीना जरा पोतरे दी जियारत करवा दे, पोतरा मैनू विखा दे। हजरात गल सुनने वाली है, तवज्जो मेरी तरफ। मेरे पाक पैगंबर नू दादा वेखण आया और पोतरियां वाले हो दादकियां नू पोतरियां नाल प्यार हुंदा है, नानकियां नू दोतरियां नाल प्यार हुंदा है। एक लौंडी ने हुजूर नू सल्लल्लाहु अलैहि वसल्लम नू सफेद कपड़े अंदर पा ले आई, सफेद कपड़े अंदर चुक के ले आई। आंदी है वे सरदारा जरा मरहूम अब्दुल्ला दी निशानी वेख ले, अपने पोतरे नू वेख ले। शरीयत उराक से लिखे होए दादे ने सफेद कपड़ा हटाया ना, पहली नजर मेरे मुस्तफा ते पई ते अखां चू जार जार रोन लग पिया। लौंडी आंदी है सरदार इतना प्यारा बेटा, इतना खूबसूरत बेटा है, चन जैसे बेटे नू वेख के रोई जाना है। वे सरदारा तेरे रोन दी मैनू समझ नहीं आई। सरदार अब्दुल मुत्तलिब आंदा लौंडीए बाकी चन जैसा बेटा है, मेरे बेटे जैसा कायनात अंदर किसे दा बेटा नहीं। मैं इस वास्ते रोना वा काश इस बेटे दा बा मेरा बेटा मरहूम अब्दुल्ला जिंदा हुंदा, अपने चन जैसे बेटे नू वेख के कितनियां खुशियां करदा। औलादां वाले जदों औलाद पैदा हुंदी है यकीनन मापे खुशियां करते ने। सरदारां दा काश अज अब्दुल्ला जिंदा हुंदा ते मैं इस बच्चे दा चेहरा वेख के पैदाइश से इतना खूबसूरत बेटा वेख के कहंज जिवें खुशियां करदा, इथे दावतां करदा। बीबी आमीना ने गल सुनी ते जार जार रोन लग पईयां ने। ऐ खुशी दे आंसू ने 3 दिन दुध बीबी आमीना ने पिलाया मेरे आका नू। लोगों गल सुनने वाली दादे ने फड़े होए ते आंदा है जिस बेटे जैसा कायनात अंदर किसे दा बेटा नहीं। कैसा हुसन आका दा जदों नबूतां मिल गईयां, एक आया आने वाला मेरे आका दे चेहरे ते नजरां पांदा है। पहली नजर मार के आंदा अशहदु अल्लाह इलाहा
اشہد اللہ الہ الا اللہ. کسے پوچھیا اور تو اخلاق تو متاثر نہیں ہویا, دعوت تو تبلیغ نہیں سنی, تقریر نہیں سنی, تو آقا دا چہرہ ویکھ کے کلمہ پڑھ لے گل کیے اے بول کے آندا لوکو میں پہلی نظر ماری اتنا خوبصورت چہرہ میرے ضمیر نے فیصلہ کر لیا, اتنا حسن اتنا خوبصورت چہرہ جسے جھوٹے بندے دا ہو سکدا ہی نہیں. تے بابا سمسام نہ ہی رہ سکیا, دادے نے پڑھیا کیا سما ہوئے گا, میں صدقے سونا مکھڑا اچھی کہہ دے ہو, میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ہرا ہوے دل سکھڑا ٹھر جان اکھاں میریاں جو سفنیاں نے کیریاں. کوئی بجلی دا لشکار کہے, کوئی چند دا چمکار کہے, میں چند کہاں انصاف نہیں, چند دا تے چہرہ صاف نہیں, اور چند آپ پکا دید دا پج لا کے آوے عید دا, ایتے چند نو پوچھدا کون ایتے سورج دی نیوی تو نے جیسے ایک واری تکیا میرے مصطفیٰ نو, جیسے ایک واری تکیا پھر کدی نہیں اٹھ سکیا. جا جا کے پوچھ لے حبشی بلال نو جس تکیا میرے لال نو. حضرات گل سنن والی ہے, توجہ میری طرف, توجہ میری طرف. سارے لوگ ویکھ رہے نے, تہاڈی طرف ویکھ رہے نے, بڑا پیار ہے انہاں نوں ماشاءاللہ ماشاءاللہ. حضرات گل سنن والی ہے, اللہ گل صاحب دی محنتاں قبول سارے علماء نہ رابطے پورے تحصیل دے اندر پروگرام علماء نہ دوسرے بغیر جلسے تو دوجے تیجے دن فون کیتی رہے, ہاں جی کی حال ہے تہاڈا, صحت کیسی. ورنہ بعض ایسے دوست ہوندے نے انہاں سال بعد جلسے سدنا ہوندا کہ پیچھے انہاں نہیں پتہ کرنا مولوی زندہ ہے فوت ہو گیا. کیوں قاری صاحب اے اتنا پیار کردے نے, ہر دوسرے دن پوچھتے رہندے نے ٹھیک تے ہے انہاں ماشاءاللہ ٹھیک ٹھاک ہو. اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے. تے میں گل مکا دیاں, 3 دن دودھ بی بی آمینہ نے پلایا, پھر سویبہ لونڈی نے 7 دن دے آقا ہوئے. حضور علیہ السلام دا نام رکھیا گیا. دادا دنی آمینہ نام کی رکھنا ہے, بی بی آمینہ دیے وے سردار جدوں اے بچہ چھو میرے بطن اندر پیٹ اندر سی مینوں خواب آیا کر دی, ایک بزرگ ملاقات کردا, او بابا بول کے آندا نہیں آمینہ اے تیرا بچہ آمنی بڑیاں عظمتاں والا ہی, جدوں دنیا تے آئے ایندا نام محمد رکھی صلی اللہ علیہ وسلم کی مانی تعریف کیتا گیا. جیندا سارا جگ تعریف کرے, سونا رب تعریف کرے, انہوں آندے نے محمد صلی اللہ علیہ وسلم. آدم نبی نے آدم دمانی گندمی رنگ والا, نوح نبی راحت والا, ابراہیم قوموں کا باپ, اسماعیل اللہ میری فریاد سن, اسحاق ہنسانے والا, یعقوب پیچھے آنے والا, یوسف مسیر, موسیٰ پانی سے نکالا گیا, عیسیٰ سرخ رنگ والا, محمد تعریف کیتا گیا. سبحان اللہ سبحان اللہ, محمد تعریف کیتا گیا. مولانا سید الفت نے کمال کر دی تھی, آقا 7ویں دن دے دعوت ہوئی, چاچے بابے تائے آئے تے آ کے آندے نے محمد دے بابے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے, اکٹھے ہو کے دعوت تے بہن دے نے سارے, محمد دے دادے نو کہندے نے سارے, عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام اس دا رکھایا, دادے نے سنیا اگوں سنایا, میں اس بچے دا نام محمد ٹکایا صلی اللہ علیہ وسلم. محمد جا سنیا تے پہ گئے ککارے, محمد دے دادے نو کہندے نے سارے, عبد العزا رکھ دو یا عبد المناتے,
ساڈے نزدیک ہوندی کوئی گل بات ہے کی نام محمد اوکھا جیا کی نام محمد انوکھا جیا دا دین سنیا اندر صدائے دا دین سنیا تے اندر صدائے میرے نبی نو گودی وچ پا کے لے آئے لگے کہن سب نو اکھاں تے چکو میرے سونے بچڑے دا ذرا مکھڑا تے تکو جینو تک تک نہیں تھر دی اکھاں میں ایندا نام محمد نہ رکھاں تے کی نام رکھاں جد حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے او وقت آیا دائیاں آوندیاں نے بچے لے کے جاندیاں نے لوگ گل سنن والی مورخین لکھتے نے ساریاں دائیاں نے بچے چک لے حضور رہ گئے بعض آندے نے دائیاں نو آقا نو پسند نہیں کیتا دائیاں نے میں آنا وا اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں لوگو اللہ ذوالجلال نے میرے پیغمبر لئی حلیمہ تو علاوہ کسے دائی نو پسند ہی نہیں کیتا حلیمہ آئی آمینہ نہ گل بات کر دیئے آمینہ دیئے نہیں حلیمہ اس لال نو یتیم سمجھ کے نہ چھڑ جائی اے میرا بیٹا بڑا انم اللہ اے بیٹا بڑیاں مقدرہ والائی چند کو باتاں دسیاں میں حضرات بات دور نہ چلی جائے آمینہ دیئے بیٹا جدوں میرے پیٹ اندر سی چند میں کارنامے ویکھے میں اے بیٹا عام نہیں بڑی مقام شان والا اینو لے جا میں تینو تعاون تیرے نال ضرور تیرے نال تعاون کرانگی خامد حارس نے مشورہ کیتا خامد نے اجازت دے دیتی حلیمہ دی میری چھاتی اندر دودھ نہیں اونٹنی دا حوانہ سوکے نال لگ گیا دودھ کوئی نہیں دین دی جیڑا میرا علاقہ ہے اتھے کدے بارش نہیں ہوئی پسماندہ علاقہ ہے او جناب جڑا علاقہ اتھے ہریالی کوئی نہیں سرسبز و شادابی کوئی نہیں آندھی پہلا دن آمینہ نے حضور نو میری گود اندر پکڑایا اور کائنات دے لوگوں ذرا گل سنن والی ہے حلیمہ بول کے آندھی ہے میں پہلے دن حضور نو باواں اندر لیا اللہ نے میرے جسم اندر عجیب کرنٹ پیدا کر دیتا ہے اینج سمجھو حلیمہ نو جوانیاں مل گئیاں چھاتی دودھ پلایا خیر جتے خیمے لگے نے اوتھے لے گئی رات گزری صبح صادق دا ٹائم صبح دا ویلا حلیمہ دیے وے حارس اونٹنی دا دودھ چول ہے اٹھ کے منہ اونٹنی دا دودھ چول ہے دائیاں چلیاں گئیاں پاویں جانا ہے حارس خامد حلیمہ دا حلیمہ کھان نو پٹھے لب دے نہیں تو دودھ دیاں گلاں کر رہی ہے اونٹنی دا حوانہ سوکے نال لگیا دودھ دین دی نہیں حلیمہ دیے وے کملیا تو کل دیاں گلاں کر رہا ہے میں تینو آج دیاں گلاں کر دی بھئی حارس آندا میں بالٹی بڑی اونٹنی دے قریب گیا اونٹ نے پچھلے لتاں کھولیاں حوانہ دودھ کر کے کھڑی ہے سبحان اللہ اے دودھ چویا گیا اے ساریاں برکتاں میرے آقا دیاں نے بولو ساریاں برکتاں میرے مصطفیٰ دیاں نے سفید کدی رہی کو مختوم والا لکھدا ڈاچی دودھ پین لئی سواری لی سفید رنگ دی کدی حلیمہ سواری تے بیٹھی مہارا میرے آقا دے ہاتھ نال ٹچ کیتیاں اور جیڑی سواری آئی سب تو پیچھے رہ گئی لاغر تے کمزور سواری آقا بیٹھے نے جسم دی برکت دی وجہ نال براق بن جاندی ہے حلیمہ سواری نو دڑائی جا رہی ہے دائیاں نے منظر ویکھیا تے آندیاں نے سانو دس نی حلیمہ رل کین ساریاں کہ تو شانہ پائیاں گلہ پچھڑ ساریاں لوگ آندے نے بابی نبی دی نات نہیں پڑھ دے سنو خالص نات ملے گی تے تو سانو دس نی حلیمہ رل کین ساریاں کہ تو شانہ پائیاں گلہ پچھڑ ساریاں نی کیڑا لال اج ساتھوں لکائی جانی کیڑی دنیا دی دولت کمائی جانی
ذرا ٹھہرنی حلیمہ مکڑا وکھائی جائنی ساڈی ستی تقدیر جگائی جائنی حلیمہ کی آندی ہے نی جینوں چھڈ آئیاں تساں یتیم جان کے میں تے چوم لیا دلاں دا حکیم جان کے اچھی کہہ دیو جینوں چھڈ آئیاں تساں حکیم جینوں چھڈ آئیاں تساں یتیم جان کے میں تے چوم لیا دلاں دا حکیم جان کے ہاتھی جگاں دا سواری پر بٹھائی جانیاں تائیوں انہاں تیز تیز اسواری نو دوڑائی جانیاں جیندی کوئی نہ مثال بے مثال لبیا بی بی آمنہ دی گودی وچوں لال لبیا اس لال نو میں سینے نال لائی جانیاں تائیوں انہاں تیز تیز اسواری نو دوڑائی جانیاں حلیمہ دی جس علاقے اندر میں رہنیاں کہت سالیاں آقا دا قدم ہویا ہر پاسے رونقاں بہارا اینج لگدا جویں موسم بہار آ گیا دنیا دے لوکو حلیمہ دی میرے گھر دے اندر اکو سکا تنا کھجوراں دا آقا نے پہلا قدم رکھیا تنا ہرا ہو جاندا ہے رب نے پھل لا دیتے نے البدایا دے اندر حافظ ابن کثیر نے لکھے ہے حلیمہ دی حضور علیہ السلام نے اس بچے محمد نے صلی اللہ علیہ وسلم میری چھاتی دا 2 سال تک دودھ پیتا اور لوگوں صرف 2 تو 3 منٹ لئی اور منڈی دیو باسی 2 تو 3 منٹ لئی اپنے دماغ نو میری زبان دی نوک نال چھوڑ لو میں شان مصطفیٰ دس کے بعد ختم کرن لگا ہے میرا دل کردا ہے اج تیرے کلیجے نو رگ پالا انگلاں اندر پرو کے شان مصطفیٰ مقام مصطفیٰ سمجھا دیا سن نظرت نال حلیمہ دی یہ لوگوں 2 سال چھاتی دا دودھ پیتا 2 سال آقا مزید رہے یعنی 4 سال میرے کل گزارے میں کدی کدی آمینہ کل ملان واسطے لے چایا کر دی اب دنیا دے لوگوں جڑی گل میں دسنا چاہنا وا حلیمہ بول کے آندی ہے اے بچے نے 4 سال میرے کل گزارے محمد نے اللہ دی قسم نہ کدی میرے کپڑے آتے نہ کدی میرے بستر تے بولو براز نہیں کیتا آقا نے پخانہ پیشاب حلیمہ دے کپڑے تے کدی نہیں کیتا سن نظر غور نال بستر تے کدی نہیں کیتا حلیمہ دی وے دنیا دے لوکو ایک وقت مقرر ہوندا میں بٹھا دیندی آقا علیہ الصلوۃ والسلام قضاء حاجت کر لیندے جے میں کام دی اندر مصروف ہوندی اللہ دی قسم ہے خیر تو آپے ہی کپڑا چڑھ جاندا نہیں حلیمہ تینوں کی پتہ ہے اے بچہ عام نہیں ہے تے انبیاء دا لڑائی حلیمہ دی 4 سال گزارے اور دنیا دے لوکو محمد دے سر دے اندر کدی جون نہیں پئی مچھر تے مکھی جڑے نیاریاں نو ٹیکے لاوندے نے حلیمہ دی آقا دے کول کدی مکھی نہیں آئی کدی مچھرا دے کول نہیں آیا حلیمہ تینوں کی پتہ بچہ بڑیاں شان والا ہی ان دی حفاظت دیاں ذمہ واریاں عرشاں والے رب نے آ چکیاں نے حلیمہ دی لوگوں میں کدی کدی جان بوجھ کے محمد دا بستر صلی اللہ علیہ وسلم تپے وچھا دیندی تینو محمد نو تپے لمبا پا دیندی آپ نظارہ دیندی اے کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں شریعت اڑا سے لکھے ہے حلیمہ دی میں تپے پا کے واپس آندی آسمان تو بدل دا ٹکڑا آ کے اس بچے محمد تے سایہ کر دیندا حلیمہ پھر تیری عظمت دے کیا کہنے تیری شان دے کیا کہنے آقا دے نال پیار کر رہی ہیں پرورش پھر کہن دیو میں نو نہ روکو حلیمہ میں تیرے مقدرہ تو صدقے تو سونے دا جھولا جھلیں دی وی ہو سے اچھی کہہ دیو حلیمہ میں تیرے پورے شہر اندر پتہ چل جائے شان مصطفیٰ سنن والے
والے آپ دے دیوانے آقا دی آمد دی خوشیاں کرن والے بیٹھے نے قرآن و سنت دے پروانے آئے نے حضرات گل سنن والی ہے حلیم میں تیرے مقدراں تو صدقے تو سونے دا جھولا جو لیندی وی ہو سے سونے دا مکھڑا نورانی نورانی تو تک دی وی رہی ہے چومیندی وی ہو سے تے گل بڑی پیاری ہے حلیمہ میں تیرے مقدراں تو صدقے نہلا کے دھلا کے نہلا کے دھلا کے تے کجلا بھی پا کے تھوڑی تو پڑھ کے حسین دی وی ہو سے حلیمہ میں تیرے مقدراں تو صدقے تو سونے دا جھولا جھولیں دی وی ہو سے تو منہ نیڑے کر کے تو منہ نیڑے کر کے بوسے دی خاطر لبانا لبا تو لگیں دی وی ہو خشکی نہ وخو پیار کر اچھی کہہ دے ہو ایتھے بچہ لنگڑا ہوئے کانا ہوئے کوجا ہوئے ایمانداری نہ جواب دیا جائے حضرات گل سنن والی بیٹا لنگڑا لولا کانا کوجا منہ نہیں توتا کچھی نہیں پائی جتی نہیں پائی ماں سارا دن چم دیے پیو سارا دن چم دے ماں دی وے میرا پپو پیو آندہ وے میرے چھی دیا وے میرے می دیا انہیں منہ نہیں توتا چم چم رج دے کوئی نہیں منڈی والے ایمانداری نہ جواب دے وہ سب بچے دی عظمت دے کیا کہنے جڑا کائنات نالو ود کے حسین بن کے آیا ہے حلیمہ تینو اج کوئی روکن والا نہیں میرا تصور حلیمہ آقا دے ہونٹاں تے ہونٹ رکھ کے کئی دیر چمی جاندی ہوئے گی کدے متھا چمدی ہوئے گی کدے رخسار چمدی ہوئے گی میرے آقا علیہ السلام تو منہ نیڑے کر کے چمن دی خاطر لبانا لبا تو لگیں دی وی ہو سے حلیمہ میں تیرے مقدراں تو صدقے تو سونے دا جھولا جھولیں دی وی ہو سے تو انگلی تو پھڑ کے تے بیڑے دے اندر تو انگلی تو پھڑ کے تے بیڑے دے اندر خدا دے سجن نو ٹریں دی وی ہو سے حلیمہ میں تیرے مقدراں تو صدقے تو سونے دا جھولا جھولیں دی وی ہو سے شان مصطفیٰ نہیں مکدا جی میں ہی رات گزار دے ہاں تے پیچھے علماء مہمان نے کی بنے گا جنہ ٹائم ماشاءاللہ ہو گیا ہے دعا کرو کہ اللہ پاک قبول فرمائے ہوں ہر دفعہ میرا ادھار باقی رہ جاندہ ہے حضور علیہ السلام دی عمر اجے 4 سال دی نہیں ہوئی 4 سال بعد ماں آمنہ کول پھر ماں فوت ہو گئی پھر اگے 25 سال دی نبوت پھر جناب 25 سال آپ صلی اللہ علیہ وسلم دی شادی ہوئی خدیجہ نال 40 سال بعد نبوت ملی پھر 13 سال مکی زندگی 10 سال مدنی زندگی انشاءاللہ اے پھر کبھی بیان ہو گیا انشاءاللہ ہاں چٹا بھی آئیں ٹھیک ہے چٹا دا جواب گل صاحب دیں گے وآخر دعوانا ان الحمدللہ بس ٹھیک ایک لونڈی جندہ نام برکا دوڑ پئی جیرا حضور دا ویکھیا آندی جا کے میں سردار عبد المطلب نو آقا دی آمد دیاں خبراں تے اے لوگو شریعت اوراق تے لکھے آئے برکا لونڈی دوڑ پئی دوڑ دیاں سردار عبد المطلب میرے پاک پیغمبر دا دادا بیت اللہ دے اندر طواف کر رہے ہیں لونڈی آندی ہے وے سردارا مبارک ہوئے سردار عبد المطلب مبارکاں سرداراں دینی لونڈی ہے قادیاں مبارکہ دے رہی ہے قادیاں مبارکہ نے لونڈیاں دی سردار اللہ نے تیریاں سکیاں ٹینیاں نو ہریاں کر دیتا ہے اللہ نے تیریاں ٹینیاں ہریاں کر کے پھل بھی لا دیتا ہے اللہ ذوالجلال نے تیرے مرحوم بیٹے عبداللہ دے گھر چن جیسا بیٹا عطا کر دیتا ہے
سردار عبد المطلب بے خوشیاں کر رہے آئے، فوراً سجدے پہ کے اللہ ذوالجلال دا شکر ادا کر رہے میں، وہ تو چلتے چلتے واپس آئے نا، آ کے دروازہ کھٹکھٹایا، آندے نے آمینہ نی آمینہ ذرا پوترے دی زیارت کروا دے، پوترا مینوں وکھا دے۔ حضرات گل سنن والی ہے، توجہ میری طرف، میرے پاک پیغمبر نو دادا ویکھن آیا، اور پوتریاں والے ہو داد کے